السلام علیکم جی ناظرین، میں سجاد جانی۔ ایہہ دیکھو، ایہہ سجاد جانی، تسیں دیکھ رہے سجاد جانی آفیشل۔ اج فیر اسیں پائنا امبلی میں امبلی پچھدی اے امبلی، کدوں ملاں گے سجناں نال۔ تے ایہہ سر میں مدینہ ٹاؤن وائی بلاک، جتھے آپاں پہلے شو کیتا سی، اوہ کیہڑا سی؟ اوہ ڈوگر چونک سی۔ اوہ ڈوگر چونک سی۔ ایہہ وائی بلاک نزد مدنی پارک، تے ایتھے شو کراں گے۔ اور ساڈے جیہڑے سپیشل، جنہاں دے اسیں سر تے ایتھے یعنی کہ شو کر رہے آں بڑے ریلیکس ہو کے، بڑے سکون دے نال، اوہ سر ساڈے۔ سر، تسیں اپنا سارا تعارف آپ خود کروائیں۔ السلام علیکم، میرا نام شہزاد معظم ہے اور میں بہت شکر گزار ہوں جانی بھائی کا کہ وہ ایک شارٹ نوٹس پہ یہاں پہ دوستوں کے بیچ آئے، کیونکہ آج کل جس طرح کے حالات ہیں تو میں یہ سمجھتا ہوں کہ جانی بھائی کا جو پروگرام ہے وہ لوگوں کے چہرے پہ ایک خوشی اور ایک مسکراہٹ لانے والا پروگرام ہے۔ اور اس طرح کے پروگرام جو ہیں، میں سمجھتا ہوں کہ ہر علاقے، ہر جگہ پہ ہونے چاہیے، تاکہ جوان لوگوں کے لیے، عام لوگوں کے لیے ایک انٹرٹینمنٹ کا ذریعہ ہو۔ واہ، تو میں بہت شکر گزار ہوں دوبارہ، میں بہت شکر گزار ہوں دوبارہ جانی بھائی کا کہ وہ وائی بلاک آئے اور انہوں نے یہاں پہ ہمیں عزت بخشی۔ بہت شکریہ، thank you sir. اچھا سر، ایہہ تہانوں پتہ نا، کسے دی گل ختم کراؤنی ہووے نا، تے ایویں کلیپ کرا دیو۔ مطلب اگلے نے ہلے اگے گل کرنی ہوندی اے، لیکن تسیں بہت اچھا کیتا، تسیں بالکل نئیں کٹے، تسیں فیر وی گل پوری کیتی۔ Very good. بہت پیار والے جی ہے جی ساڈے، اور ایہہ بڑے گھٹ شو ہوندے نیں جتھے میں بڑا ریلیکس فیل کردا بہت سارے لوکاں دے وچ وی، اور اوہ کجھ لوک ہوندے نیں جنہاں دی وجہ توں ایہہ سکون ہوندا اے کہ اوہناں نے سارا مینج کیتا ہوندا اے تے اج بڑا اچھا لگ رہیا اور کوئی بندہ کسک نئیں رہیا، حالانکہ فل ڈیز دے نیں سارے ای۔ امبلی صاحب۔ جی جناب۔ کوئی ایسا کریکٹر کوئی؟ I don't know, Jani Bhai, I am Naeem Abbas Imli. I am very, very happy, very good. I am, پتہ نئیں میں کی کہنا سی، لیکن مینوں کوئی کریکٹر لبھن نئیں ڈیا۔ بھائی، تسیں مینوں کہیا سی کہ جی اوتھے بڑے بندے نیں۔ استاد جی، تہاڈے آؤن توں پہلوں تقریباً چند پنج بندے ایسی بکواس کر رہے سی۔ چند پنج بندے کیہڑے ہوندے نیں؟ لے، چند پنج بندے۔ اوہ اس علاقے دے وچ اوہ پنج بندے ایسے جیہڑے مکمل طور تے بکواس کرنا چاہندے سی۔ باقاعدہ۔ باقاعدہ۔ لیکن ہن اللہ پاک نے ایسا ٹائم لیاندا، کوئی انج کر کے دیکھ رہے نیں، خبرے میرا ناں لین لگا۔ توں دس نا، بلا اوہنوں۔ خبرے میرا ناں لین لگا۔ بلا نا۔ سب توں پہلے اس محلے دی جیہڑی بہت ہی بری شخصیت آ، یعنی کہ جیہدا مقام ہی کوئی نئیں، نہ گھر چ نہ باہر۔ میں اس شخص نوں تہاڈی اجازت دے نال آپ کی بھرپور آپ کی بھرپور لعنتوں میں، جو کہ کسی قسم کے تعارف کے محتاج نہیں ہے۔ اور ویسے ٹکے ٹکے تے محتاج نیں۔ اچھا یار، ایہہ زیادتی، توں اوتھے بیٹھے نوں گلاں کر۔ میں سر سوری، میں اس بھائی کولوں معذرت چاہندا۔ سب توں پہلاں اپنے ڈمپل صاحب نیں، ایہناں لئی کلیپ وی تھوڑی جیہی کر دیو، کجھ نئیں ہون لگا۔ واہ جی واہ جی واہ۔ کیا بات، کیا بات، کیا بات۔ اس توں بعد اک ہور تعارف غائبانہ کرا دینا۔ اک ایسی شخصیت وی ایتھے موجود آ کہ جیہڑے مکمل طور تے بریک نیں، یعنی کہ اوہناں دیاں شرٹاں وی ایسیاں وا کہ درزی وی تنگ کر کر تھک گیا وا۔ اوہ وی تہانوں ملاؤنا، پہلے ایہدے نال تسیں آپ ہی مل لو۔ اوہ بعد چ۔ اوہ بعد چ۔ بھائی، کی ناں تہاڈا؟ شہباز۔ شہباز بھائی۔ جی۔ ایہنے تہاڈی اینی تعریف کیتی اوتھے بیٹھیاں دی کہ بئی ککھ نئیں۔ اور سچی ککھ نئیں۔ میری سب توں زیادہ منحوسیت دا راز اے بئی میرا چاچو اے۔ اور میری کامیابی دا راز ایہہ ہیگا کہ میں شیطان دا چاچا ہاں۔ یار، اک منٹ ٹھہر جاؤ۔ کلے کلے، کلے کلے۔ اور اک ایسی گل آ کہ ایہہ واحد بندہ جیہنے شیطان نوں گڑھتی دتی آ۔ ہاں جی، اور سب توں وڈی گل ایہہ اے کہ پھر رہیا۔ اور اس توں وڈی گل ایہہ اے کہ اج پرسوں چوتھ حج تے پہلے جان توں پہلے کپڑے لئی پھرے۔ میں کہیا کدھر؟ تے نال بیگ دے وچ نئیں آہ پٹیاں پائیاں ہوئیاں۔ میں کہیا آہ کی؟ کہندا پتہ نئیں کنے کو پتھر وجنے، چل آپ ٹکور کر لؤں گا۔ میں کہہ رہیا، ایہدا تیرے نال واقعی کی لین دین کی اے؟ حساب کی اے؟ لین دین ایہہ مینوں زہر لگدا وا، بہت زیادہ برا لگدا وا، اس توں بعد چاچو لگدا وا۔ اچھا، چاچو لگدا وا؟ کدی کتے۔ جدوں مینوں بہت لگدا نا، تاں فیر برا لگدا۔ نئیں، تیرا ایہدے نال کوئی خونی رشتہ؟ خون نئیں، میں خون کڈھن نوں پھردا ایہدا۔ یار، تیرا کی لگدا؟ میں جدوں تیز موٹر سائیکل چلاؤنا، میرے نال لگدا۔ اول تاں مینوں کجھ وی نئیں میرا لگدا، میرا ایہہ اصل دے وچ نا جے ریکارڈنگ وا تے میرا سچی مچی بھتیجا لگدا۔ اوداں ایہہ واحد بچہ وا کہ ماشاءاللہ اللہ پاک نے ایہنوں اینا کو ذہن اور اینی کو طبیعت ایہدی اچھی آ کہ میرا تاں بے ادب ہے، ایہہ گھردیاں دا وی آ۔ ہاں۔ اچھا، ایہنے تیری بڑی تعریف کیتی، ایہنے کہیا جی بہت ماشاءاللہ اچھی گل کرن والا اور بڑا، لیکن مینوں کوئی نظر نہیں آ رہیا کوئی حساب کتاب۔ بھائی، تسیں اصل چ نا، تسیں چشمہ وی لا تا تے ماسک وی لا تا، تہانوں کی نظر آؤنا؟ اوہ کچھ لاؤ۔ صحیح کہہ رہے۔ ہاں جی۔ اوہ میرا رشتہ پکا کرن لگا، میری اینیاں گلاں سنی جاندے۔ کسے ہور نوں سد لے۔ او مرے، تیرا کھرا نہیں پکا، او تیرا گھر نہیں پکا۔ او بے غیرت آدمی، تاں ٹاور والے آ ٹاور نہیں لاؤن ڈئے، اوہناں نوں اپنے گھر لے گیا۔ آکھے ساڈے گھر نہیں ٹاور لگ سکدا، کہندے تیرے لال پمپ نہیں لگا۔ او ٹاور کتھوں لگ جانا تیرے؟ او تیرے تاں کوئی نال نہیں لگا، توں کیہڑے کماں نوں پے گیا؟ توں تاں ٹشو نہیں تیرے نال لگا کدی۔ کچھ پکے یا نہ پکے، تیری زبان ہونی بند کرا نا، کریلے گوشت پکا۔ واہ، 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 کیا کہنے! بہت اچھے۔ اور کی منگ کے لیایا ہونا توں؟ کریلے کیہڑے پکے ای اوہ؟ بھر کے کہ کٹ کے کہ؟ دھاگے والے، دھاگے والے۔ ایہدے دادے نے کریلا کھا لیا دھاگے والا تے پیٹ خراب ہو گیا، واش روم چ بیٹھا تے دھاگا ہی آئی جان ڈیا۔ اوہ آوازاں مار رہیا، "او ڈمپل، او قینچی لے۔" اودوں لیا، دادا ادھڑ گیا۔ او بھائی، ایہنے وی اپنے نانکیاں توں مار کھا لئی۔ مینوں دس، اوہناں نوں کی دسنا، مینوں دس۔ میں اوہناں نوں دسنا۔ کیوں؟ تیرے کول ریکارڈنگ سندا رہوں گا۔ نہیں نا، ایدھر منہ کرنا، کیمرے ول منہ کرنا توں۔ آ، ایہنے اپنے نانکیاں توں مار کھا لئی۔ اچھا، نانکیاں توں۔ ایہہ کیمرے ول منہ گھٹ کردا، ویڈیو چ وی ایداں بیٹھا رہے ویاہ والی چ۔ ایہدی دھون نہیں ٹھیک ہے، منکنا ٹٹا ایہدا۔ استاد جی، ایہنی سننی کہ نہیں؟ اوئے منکا ہوندا، منکنا کیہڑا ہوندا؟ ایہدے منکنا ہی، ایہہ سپ وی آ۔ ایہہ اوہ سپ آ جیہڑا ڈنگ نہیں ماردا، انج کردا۔ یار ٹھہر جا، املی ٹھہر جا۔ ایداں دے جوگی ہوندے پنڈاں تھاواں دے وچ، سارا دن سپ سُپ پھڑن نہیں ہوندے، شام نوں چاہ ٹھنڈی کرن ڈئے ہوندے بیٹھے۔ آ، ایہہ وی اوہ سپ آ۔ تے یا ایداں دے بندے مداری کو ہوندے آ، صرف دھون دے نال سریا ہی ونگا کرنا۔ اچھا، اوہ کتا وا جیہڑا گڈی چ بیٹھا پچھے دھون ہلاؤن ڈیا ہوندا۔ نامرادا، تیری شخصیت نہیں بہن والی، شکر کر جانی دے نال بہہ گیا، تینوں گھر نہیں بہن دین ڈیا۔ اللہ دے بندہ، چنگ چنگ بھاویں اوہ لا دیندا وا، اوہنوں ہور کے کہن ڈیا ہوندا، میرے کول 20 لے لے، کہندا مگروں لے اوئے۔ تیرے کول میں 20 لے کے اپنے رستے چ کنے دینے آ؟ نامرادا، تیرا بندا نہیں کیسا، چلی قینچی ورگا منہ آ۔ توں وی جگتاں کر، میں تاں حیران آں، توں وی جگتاں کرن لگ گیا۔ اپنے ابے نوں کہندا مینوں پکی جیہی جتی لا دے، اوہنے اٹاں نوں پترا پوا تیاں۔ یار ٹھہر جا، ٹھہر جا۔ ہاں جی، ہاں جی۔ ایہنے نانکیاں توں مار کھا لئی۔ ہاں۔ کہندا چھت والا پکھا میرے ول کرو۔ ایہنے وی نانکیاں کولوں مار کھا لئی۔ ہاں۔ کہندا نگھیاں رضائیاں میرے تے پا دیو۔ مار، اوہ سارے ٹھنڈ چ مر گئے، مامے تائے سارے اجڑ گئے۔ ایسی رضائی لے کے بیٹھا ایہہ۔ اک ایہدا ماما ایداں ہی مریا۔ پمپ تے جا کے کہندا، "کاکا اورے آ، میرے پیر دھوائیں۔" او مرے، پٹرول پمپ سی، اوہنے پیراں تے پٹرول پا کے مڑ کے تیلی دے نال خشک کر تے۔ اوتھے ڈمپل کرے، ہائے۔ ہن گل کر لے۔ یار املی ٹھہر جا یار۔ او یار استاد جی، مینوں دورہ پیندا جگتاں دا، تسیں لے کے نا بیٹھے، کیسا پتھر ورگے نین نقش آ اوہدے۔ ٹرین چ سفر کر رہیا تے اوہناں نے بوتل چ الٹی کر رہیا۔ تے اوہنوں تھوک والی تاں نہیں، تھوک والی تاں نہیں؟ اوہنوں کہہ رہیا، "بھائی تھوڑی چینی پا لواں وچ؟" او جی اوئے، او جی اوئے، او جی اوئے۔ او خیر، او تیرے ہاسے توں قربان۔ او بے تکیا ہسن والیا، کتے پے جا دورہ تینوں۔ او تینوں ہاسے تے چڑیلاں چمبڑدیاں۔ کسے گل تے وی نہیں، او بابا بابا کرن لگ پیا وا۔ مرے ڈمپل جن وا تیرا ڈگن لگا اوہ۔ اینا ڈمپل نال پیار تینوں، اوہدی پھکی گل تے وی ہسی جان ڈیا۔ اسیں زور لا لا مر گئے آں۔ او توبہ استغفار، کیسا سٹاپو ورگا منہ آ تیرا۔ پہل کراؤ ایہناں، تسیں آ جاؤ، میں کہندا۔ آ جاؤ جی، ایدھر آ۔ بہت اچھے، ویری گڈ۔ لو جی، گل ایہہ ہے کہ توں اک مثال اک گل کیتی، ہاں جی۔ اوہدے جواب چ ایہناں دے ذہن چ بہت سوہنی گل آئی، لیکن توں اوہ پہنچ نہیں دے رہیا، اوہ مر گئی۔ میں جو گل کرن ڈیا، تیرے ول دی کرن ڈیا۔ تیرے ہاسے دا بولن ڈئے آ، آپے ہی قتل ہون والے آ۔ میں اوہنوں ایہی کہہ رہیا کہ بھائی اگر تے، واہ، سب نوں دس دیو، میری گل اچھی لگدی، میرے تے لعنت پا دیو، ورنہ ڈمپل تے تاں پین ہی ڈئی آ۔ او پتہ کی آ، گل کری تی سلو۔ سلو۔ توں سپیڈ نال پوڑیاں اتردا، گٹا مچڑ جاندا ہوندا۔ بھائین، اوہناں دا وی کوئی حساب لاؤن دیو نا۔ لاؤ، اوہناں دا حساب تاں لگا، دیکھو کھاج کردے اٹھ ہاں جی بھائی۔ ہاں جی بھائین، ہاں جی۔ ٹھہرو جی، ٹھہرو یار، چپ۔ ایہناں نے بیسن نے اینے کو پنجے تل کے کھادے ثابت۔ تے گھر دے سارے ڈرا تے، نچھ ماری، پنجے انج لمکدے۔ پنجے انج۔ منہ چ پنجے باہر آ رہے نیں۔ ہاں جی۔ مطلب فل رج کے۔ ہاں۔ ایہناں نے اینے پنجے کھا لئے تے سویر نوں پورا ٹبر روڑی پھولے۔ یار، اک منٹ۔ گلی چ فوتگی ہو گئی تے بھرا اوہدا فل سکتہ طاری، اوہنے ایہنوں لکھ روپیہ دتا تے کہندا سارا انتظام توں کرنا وا۔ اے املی، تے املی فل ایمانداری نال نا، آ کہندا حساب آ گیا جی۔ اوہنے چیک کیتا، کہندا املی، 20,000 روپیہ ودھ اے، چلایا۔ کہندا تہاڈی سوچ آ، 10 سال جے کفن تے بور آئے تے فیر گل ہوئی۔ کہندا 10 سال جے کفن تے بور آئے تے مینوں پھڑ۔ میں تے ایہہ نا، میں تے ایہنوں ڈاکٹر نے مٹھا منع کیتا تے 2 کلو مٹھیائی تے لون پا کے کھا گیا۔ او مٹھے منہ، او مٹھے منہ، چل، چل، چل۔ اک گھر ایہنے چوری کیتی تے بوری چک کے باہر نوں نکلیا تے بوری کندھ ٹپن لگا، بوری ڈگ پئی۔ تے صبح پنچایت بج گئی اوس محلے چ، تے پنچایت چ آپ ای متبر ہو کے بیٹھا ہویا۔ اوہ کوئی کہن ڈیا، یار کوئی چور ایدھروں آیا ہونا، ایدھروں بوری چک کے گیا ہونا، کوئی ایدھروں، کوئی ایدھروں، تے کلا ای نا وچ کھجھ گیا تے اٹھ کے آپ کھڑا ہو گیا۔ کہندا، یار میں دسدا تہانوں چور کداں آیا۔ چور ایس کندھ تاں نئیں آیا، ایس کمرے چ وڑیا، ایتھوں کر کے اوہنے بوری چکی آ، ایس کندھ تے آیا وا، ایدھرلی سائیڈ تے میں ڈگ پیا، ایدھر بوری ڈگ پئی۔ ریڑھی والے نوں کہندا، کلو امب کر دے۔ کہندا کر دیندا۔ کہندا لنگڑے آ؟ کہندا آہو لنگڑے۔ کہندا نال ایہناں دیاں بیساکھیاں وی پا دئیں۔ میں کی کراں ہن؟ اچھا، میرے ول بڑا ویکھدا اے۔ نہ، مینوں تاں ایداں لگ رہیا تسیں کراؤن ڈئے۔ انج جان ڈیا تے ریڑھی تے فالسہ لگا۔ سوہنا بڑا جاندے نیں نا، ترن نے انج مٹھ بھر لئی تے اوہنے وی انج گھٹ بھر لیا۔ شرمندہ نئیں ہو رہیا؟ کہندا پچھ بھلا کلی آ کہ جوٹا؟ اوہنے یار، شانی واسطے، شہباز واسطے کلیپ کرو یار۔ سر، thank you, بہت شکریہ شہباز بھائی۔ املی، ویسے پتا کی گل آ؟ ہاں جی بھا جی۔ گل ایہہ، گل سن کے گل کرنی چاہیدی اے۔ بھا جی، سن کے کیتیاں، اینیاں کر تاں لئیاں اوہناں نے۔ ایڈے لمے بر دی جگت شروع کر لینا۔ اوہ ہالے ہور کریکٹر پچھے کھڑے آ، بڑے پیار والے جی بیٹھے آ۔ چلو سر، thank you, بہت شکریہ۔ لو جی ناظرین، چینج ہو گیا فریم۔ یس، فریم چینج ہو گیا، کریکٹر چینج ہو گئے نیں۔ ایدھر بھین، تہانوں اینا پسینہ، مطلب کی گل؟ حبس چ بیٹھے سی، حبس چ بیٹھے سی۔ اچی بولو تھوڑا جیہا، اٹاں لاہ کے ہٹے او۔ یار، حبس چ بیٹھے سی۔ تہاڈی ریڑھی سی۔ اوہناں نال گل کرنی آ۔ کھڑی اٹ سائیڈ تے کرتی توں۔ حبس چ بیٹھے سی۔ اصل چ نا تاں ایہہ رنگ ایداں دا وا کپڑے دا کہ ایہدے تے پسینہ واضح ہوندا۔ ایہہ سجیا، سجیا، سجیا۔ ایہہ کہو سجیا۔ اچھا، کیسی گل آ؟ ظفری خان نے جگت کیتی سی، اوہ ٹینکی نال گلاس بنھیا، اج اوریجنل کم ہو گیا۔ آ جیہڑا۔ واہ۔ دیکھو تاں سہی۔ اچھا یار، اک منٹ، اک منٹ۔ ہاں جی، ہاں جی۔ سر، ایدھر تے چلو ٹینکی نال گلاس بنھ دتا، ایدھر وی مرن ارجن بیٹھے آ۔ مینوں ارجن کہہ تا، ایہنوں مرن کہہ تا۔ یار، مینوں بہت ای نئیں تسیں کھلی ٹائپ جگہ دے دتی۔ بادشاہ، جانی بادشاہ جگت باز۔ اک منٹ بھایا نا، فٹبال چ پیسے جوڑے ہوندے، ٹھہرو اک منٹ۔ بھائی نے ٹھہر جو، تہانوں دسن گے، کتے کھلن والا VCR ہوندا اک۔ ہائے ہائے۔ ایہدی وی نا گھڑی خراب ہو گئی تے گھڑی چ پانی پے گیا، گھڑیاں والی دکان تے جا کے لے گیا۔ اوہنے چیک کیتی، کہندا 500 لگنا، کہندا فٹے منہ، بالٹیاں نال کڈھنا۔ بہت اچھے۔ ایہدا وی یار، یار، یار۔ میں گھڑیاں والی دکان چلا گیا، کہندا مرے ایہدا پانی کڈھنا، ایہدا چوچا مر گیا تے میڈیکل سٹور تے چلا گیا، کہندا ایہدے سیل پا دیو۔ سمی وی ایڈا ماڑا وا، ایڈا ماڑا، ایہدے وچ جن آ گیا تے اینا اینا باہر سی۔ کاش توں وی ایتھوں اینا کو باہر ہوندا۔ ایڈی پرانی گل، ٹھہر جا اک منٹ یار۔ ایڈی پرانی گل اور ایڈے کانفیڈنس نال۔ اعتماد دیکھو اوہدا، پسینہ۔ نہیں، کرے گا، کرے گا، کرے گا۔ ایدھر تے ویکھو، مٹی دا ڈھول ہوندا۔ اور میں کہیا سی نا، کرے گا۔ میں کہیا بھائی تسیں اک کن بنایا، گھر چ رل جاندے او۔ میں کہیا تینوں پسینہ آیا کہ میں سائیکل تے پروگرام تے پہنچیا۔ ارے، اک منٹ، ہاں۔ ایہنے وی تیز سائیکل توں چھال مارتی۔ میں کہیا اٹھ، کہندا سنگھم۔ سنگھم۔ ہاں جی۔ املی بھائی نے وی نا چونک چ امب لا لئے ریڑھی تے، صبح توں لے کے شام تک کوئی گاہک ای نئیں آیا۔ ایہدے کول نا اک ایکسیڈنٹ ہو گیا، عوام بڑی اکٹھی ہو گئی۔ جا کے اوہدی نبض پھڑ، کہندا ایہنوں امب کھواؤ۔ یار، واہ واہ۔ 1.5 لکھ روپیہ لا کے تے چکن دی دکان بنا کے دتی تے گرمیاں دا دن آ گیا جی۔ ایہنے پکھا ہن مرغیاں ول کیتا تے پانی پائی جاندا، کہندا اٹھو، رات فنکشن تے گئیاں سی۔ ہٹ، ہٹ، ہن بس نا، ہن گل سنی جانی آ تے کلیپ کری جانی بس ذرا۔ چلو۔ ایہہ وی ڈاکٹر کول گیا، کہندا ڈاکٹر صاحب، ڈاکٹر ایہنوں کہندا تیرے گٹیاں چ گیس آ، کہندا لعنت بھیج، توں کم کی کردا یار؟ چھڈ۔ او کم دی سنا۔ شکر چھڈ توں یار۔ کم دی سنا۔ کی کردا واں؟ میں بھائی؟ ہاں۔ میں؟ تینوں پچھن ڈیا، دورہ پیندا تینوں؟ کہ یار، دو جنے چپ کر جا توں کتے۔ ایہہ صرف چدراں بدلدا وا۔ ایہہ میں کہیا صرف چدراں بدلدا آکھے میں۔ نہیں، نہیں، تسیں جگت شروع کیتی سی نا؟ نہیں، نہیں، تسیں کم دے بارے چ پہلاں۔ کم کی کردے او تسیں؟ کم میں، پر میں بیرنگاں دا بھا۔ بیرنگاں دا؟ جی بھا۔ ہاں بئی، کوئی گل، توں کی کم کردا؟ میں کہیا، میں، ہاں۔ اپنا ہیئر سیلون آ۔ تیرا ہیئر سیلون آ؟ ہاں جی۔ Okay, okay. Hair salon آ، اوہدے اگے کر کے دیگاں پکاؤندا۔ سر، میں اوہناں نوں گل سمجھاؤن لگا۔ ایہناں نے 1.5 لکھ روپیہ لا کے نا تے پاناں والی دکان بنا لئی، ڈی گراؤنڈ۔ اچھا۔ اوتھے وی لکھاتا پردے کا انتظام ہے۔ سنی۔ بھا جی، ایہہ نا او، تسیں وی آ گئے بھائی۔ او، بسم اللہ۔ اوئے بھائی، آ، آ، آ۔ دو بھائی گٹر کڈھ رہے بھائی نا، تے کول اوہدی اوہ۔ یار، اک منٹ، اک منٹ یار، اک منٹ۔ یار، اک منٹ ٹھہر جاؤ۔ چلو۔ محلے دے ببو برال صاحب۔ او بہت اچھے یار۔ اچھا، ٹھہر جا۔ اوئے، ایہہ گٹر دے وچ بھائی پٹھا لمک گیا۔ میں کہیا، "پنکی، گٹر چ پٹھا لمک گیا۔" کہندا، "میں گندگی نوں ستویں تہہ تک دیکھنا چاہندا ہاں۔" گندمی۔ اچھا، چلو جی۔ ہاں جی۔ عشق چ اٹھویں منزل وی دیکھنی پیندی اے۔ او جیے، او جیے تیرے۔ او جیے۔ او منزل توں یاد آیا۔ ایہہ بھائی، یار، اک منٹ، اک منٹ۔ 15ویں منزل تے کھلوتا پیسے گنن ڈیا۔ ایہدے ہتھوں 1000 روپے دا نوٹ ڈگیا، بڑی سپیڈ نال تھلے آیا۔ ایہنے تھلے آ کے دیکھیا تے نوٹ نہیں لبھیا تے بے ہوش ہو گیا۔ اوہ نوٹ ایہدے اتے آ کے ڈگ گیا۔ ہن ہسنا کتھے آ؟ کنی سپیڈ نال تھلے آیا۔ اوہ توں پہلاں ہی آ گیا۔ ہاں۔ او چھوٹی چھوٹی گل کرو بھا جی، دوا دو مکے جیہڑی۔ آہ لمیاں گلاں۔ آ جا، کرو جی بھائی۔ آہ چھوٹی جیہی۔ ابتدا کرو۔ ایہہ میڈیکل سٹور تے چل گیا۔ ایہدا ابا بہت موٹا وا۔ تے کہندے آئیوڈیکس ہے؟ ابے ول دیکھ کے کہندا، "اینی نہیں ہے۔" ایہہ چھوٹیاں چھوٹیاں گلاں یار۔ ہاں بھئی۔ ایہہ نا چاچا اس توں وی موٹا وا۔ ہاں۔ تے اوہ ایہدے چاچا نا اس توں ڈبل موٹا وا۔ اوہنے منڈا سد لیا، کہندا، "یار، میں کٹائی کراؤنی، کوئی بندہ تاں لے کے آؤ۔" اوہ بندے نے ایہدے چاچے ول دیکھیا تے ایہدا چاچا اوہنوں کہندا، "تینوں روپیہ دؤں گا 100، مینوں ساریاں نوں گھٹنا وا۔" اوہ کہندا، "بھائی، تسیں 200 روپے فٹ وارے چ نہیں۔" بھائی، چھوٹی چھوٹی گل لین دے۔ ہاں بھئی۔ بھائی، ایہدا دادا بولا سی تے دادے نوں کہندا، "دادا جی، 100 ہے تہاڈے کول؟" کہندا، "اودھرلے کن چ آ۔" اودھر جا کے کہندا، "2000 ہے دادا جی؟" کہندا، "اوتھے ہی آ جا۔" بیٹا، اودھر آ جا واپس۔ ہاں جی، ٹھہرو، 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 ٹھہرو یار، چپ۔ میں سومی بھائی نوں کہیا، میں کہیا، "یار، توں سارے بھراواں چ اینا بریک کیوں؟" اکھے، "شیشے پیک۔" شیشے پیک۔ اچھا، میری گل سنو، آپ مجھے یہ بتائیں، آپ پڑھے لکھے کتنا ہیں؟ میں سر جی بالکل 0 میٹر ہاں۔ آہ دیکھو پیار محبت والا۔ یہاں تک کالا علم تک پڑھا ہے۔ عشق چ سٹاں کھانیاں پیندیاں۔ اوئے، تسیں، اچھا، تہانوں کدی کسے نال محبت ہوئی؟ الحمدللہ۔ ہاں جی، جیہدے کول بھان ہووے۔ ایہنوں ساری محفل چ اوہ بندہ بہت پیارا لگدا جیہڑا ایہدے کول بار بار چینج لوے۔ اور ایہدی زندگی چ نہیں آ رہیا، اوہ لے رہیا۔ اچھا، پتہ کی گل آ؟ کجھ گلاں ایسیاں ہوندیاں، سانوں تے ایتھے پتہ وا، لوکاں نوں نہیں پتہ کہ ایہہ گل دا کی مقصد آ۔ آپ کا کیا کام، کیا کرتے ہیں آپ؟ آپ کو میں ایک بات باجے، یہ سر، ڈھول بینڈ شادی بیاہ۔ ڈھول بینڈ شادی بیاہ کا کام کرتے ہیں، تو اب آپ نے ذہن میں رکھنا ہے، اس لیے وہ بات جو ہے نا آپ کو اچھی لگے گی۔ ہاں جی۔ کہ اوہنے کہیا جی، میں کہیا تہانوں کدی پیار ہویا کسے نال؟ اوہ کہندے ہاں، جیہدے کول بھان ہووے۔ ہاں جی۔ ہاں جی۔ سمی بھائی بہت نائس آدمی نیں۔ سمی؟ کیا کہنے جی، انج کر کے فون سندے ہی اپنے گھر چ وڑے نیں۔ "ہاں، ہاں، ہاں، جانو، کیا حال ہے؟ ٹھیک ہے،" یہ وہ، تے انج کر کے پوڑیاں چڑھے نیں تے والد صاحب کہندے، "سمی بیٹا، گھر چ بل آیا ہویا وا۔" تے سمی کہہ رہیا، "اچھا پاپا۔" اوہ گیا اتے۔ تے جدوں واپسی آ رہیا تے کڑی اوہنوں فون تے کہہ رہی اے، "ایہہ 4000 دا لوڈ تاں کراؤ۔" "ہاں، ہاں، جانو، کرا رہیا میں، آ رہیا، آ رہیا۔" تے ایہدا پیو ایہدا گریبان پھڑ کے روک لیا۔ اوہنے کہیا، "سمی بیٹا، دل آیا مڑ جاندا، بل آیا نہیں مڑدا۔" اک منٹ یار، ہاں جی، ہاں جی، ہاں جی، یار اک منٹ۔ ایس بھائی دی لڑائی ہوئی تے خنجر ہن انج پایا تے دوڑا ای جا رہیا۔ تارے دی لڑائی ہو گئی تے دوڑا ای گیا۔ انج کر کے ایہنے خنجر کڈھیا تے انج شلوار ای پھڑ لئی۔ اوہناں نے جگت پہلاں سنی، ہسیا بہت برا اے۔ اچھا، جگت پرانی سی، جیہڑا اوہنے بعد چ آپے ای گل کر کے ری ایکٹ کیتا نا۔ اوہو۔ یار، آہ دوواں بھراواں نے کڑھی کھا لئی تے منہ پونجھن لئی وٹا لبھدے پھرن۔ لو جی ناظرین، پروگرام the time ختم ہو گیا۔ انشاءاللہ دوبارہ فیر تہاڈے نال ملاقات ہوئے گی۔ ایتھے آپاں کوئی ہفتے 10 دن بعد جیہڑا نا چکر لاؤندے رہیا کراں گے۔ اور ایداں ای ہسدے وسدے رہو، خوش رہو۔ انشاءاللہ سانوں اجازت دیو، فیر دوبارہ ملاقات ہوئے گی۔ تے املی صاحب، بہت شکریہ تہاڈا۔ مزہ آئے گا تہانوں۔ ہاں جی؟ مزہ آئے گا اگلی ملاقات چ۔ آئے گا؟ آئے گا۔ پکا؟ لو استاد جی، تسیں ٹینشن لو جی۔ او آئے گا، سچی آئے گا۔ اپنا بہت خیال رکھنا جی، اللہ حافظ جی۔ اللہ حافظ جی۔